کیوں کاری جہانگیر صاحب آج میرے آقا علیہ السلام چل دیاں سواری تے بیٹھے میرے آقا علیہ السلام آج مکے والوں چل دیاں ملک شام تو نفع بخش ہو کے آقا آج مکے پاک والوں آرن آج سہیلیاں جناب خدیجہ الکبریٰ دیاں محل دی چھتے چڑھ کے انتظار پیاں کر دیاں نے قافلہ آجے نہیں آیا آجے کوئی پیغام نہیں آئے آج کاف نوکرانیاں باندیاں چھتاں تے چڑھ کے بیٹھ جاندیاں سن آج ایک ڈاچی نموداری ہوئی توڑاں دے وچوں ایک سواری نموداری ہوئی آج نوکرانیاں جا کے کہن لگیاں نہیں خدیجہ لگ دے آج قافلے دا کوئی قاصد واپس آ رہی ہے خدیجہ الکبریٰ بھی قریب ہی آ گئیاں آج مسلمانوں جڑے گھر وچ باراتی آئے آج عورتاں براتروں ویکھ دیاں نے دولہا میاں ویکھ دیاں نے آج تصور ذرا ادھر کر کے ویکھ لے آج خدیجہ الکبریٰ مکان دی چھت آ گئی نوکرانیاں بھی کولے نوکرانیاں ساریاں بول کے کہن لگیاں خدیجہ آج کوئی عام بندہ نہیں ہو واپس آ رہا آج لگتا ہے پیا جی محمد واپس آ رہے ہیں خدیجہ بول کے کہن لگیاں نہیں میں نہیں ماندی ساریاں سہیلیاں بول لگیاں کہن لگیاں خدیجہ تیروں لات دی قسم من جا محمد ہی او سا کیا میں نہیں ماندی او سا کیا خدیجہ تیروں ہوبل دی قسم من جا او سا کیا میں نہیں ماندی خدیجہ تیروں منات دی قسم من جا او سا کیا میں نہیں ماندی ایک سہیلی بولی کہن لگی خدیجہ ہونے مان جائے گی جدو گل کیتی خدیجہ دی اگے آکھن لگیاں خدیجہ تیرے محمد دیا نیویاں شرمیلیاں نظرہ دی قسم خدیجہ نظرہ نیویاں کر کے فوراً من گئیاں آکھن لگیاں جے لجپال محمد ہویا آج سونے محمد دی خوشی وچ جاؤ میں توانوں ساریاں نو آزاد کر دیا آج آزاد کر دیاں گی آج جناب میرے آقا دی سواری آئی آج نفع بخش میرے آقا نے پیغام پہنچایا خدیجہ الکبریٰ نے میرے آقا نو چھنا 50 دینار آج وعدے دے مطابق دیتے جاندی باری بڑے پیسیاں دے نال لوا دیا اللہ حاضل قیاس میرے آقا یا اپنے گھر وچ آن کے جناب ابو طالب نو کہن لگے اے پیارے ابو طالب پیسے لے کے آیا آج ذخیرہ اندوزی نہیں کرنی آج آنڈیاں گوانڈیاں ول ویکھو جدا چلہ کدی نہیں بلیا آج جدا چلہ نہیں بلے گا آج او دا چلہ گرم محمد کرن واسطے جائے گا الصلاۃ والسلام علیکہ یا سیدی یا رسول اللہ وعلی آلک وصحابک یا حبیب اللہ مل کے پڑھ لو السلام وعلی آلک وصحابک یا رحمت للعالمین سیدۃ النساء جناب فاطمہ رضی اللہ تعالی عنہا دی والدہ ماجدہ حضرت اماں جی خدیجہ الکبریٰ رضی اللہ تعالی عنہا عورتاں وچوں او خوش نصیب عورت اپنی زبانی خود ارشاد فرما دیاں نے لوگو میں او خوش نصیب عورت ہاں کہ جیڑی عورت سب تو پہلے محمد عربی دے بستر دی زینت بڑی سا یہ بہت بڑا شرف ہے امام الانبیاء نبی صلی اللہ علیہ وسلم دی اہلیہ بن جانا حضرت اماں جی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا فرما دیا نے کہ اکثر نبی کریم صلی اللہ علیہ وسلم حضرت خدیجہ الکبریٰ رضی اللہ تعالی عنہا دا تذکرہ تو اماں جی عائشہ صدیقہ عرض کر دیا نے یا رسول اللہ ہر ویلے خدیجہ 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 دیا گلاں کر دے ہو آخر میں بھی تہاڈی بیوی ہاں مائی صاحبہ دا کلام محبت تے مبنی سی تو نبی کریم صلی اللہ علیہ وسلم مسکرا کے فرمان لگے میری یہ عائشہ جس دی محبت دل وچ ہوے نا زبان تے ذکر بھی او دا ہی ہوندا ہے بولو زبان تے ذکر بھی اماں جی عائشہ صدیقہ حضور دیاں بیویاں وچوں سب تو چھوٹی عمر دی بیوی بڑے ناز دے نال عرض کردیاں نے آقا خدیجہ دیاں تے گلاں بڑیاں کردے ہو ادا مطلب ہے پھر خدیجہ نال تہاڈا بڑا پیار ہے تو سرکار مسکرا کے فرماندے نے عائشہ اے جتنیاں محبتاں خدیجہ دیاں میرے دل وچ نے نا ساریاں میرے رب نے ڈال دیتیاں میں اپنی طرفوں نہیں کر رہا اس ساریاں محبتاں میرے اللہ والو بولو میرے سب بولو میرے اللہ والو تو اماں جی عائشہ صدیقہ فرماؤں دیا نے کہ کائنات دی عورتاں وچوں بہترین عورت رسول اللہ دی زبانوں اگر کسی دا نام آیا تو حضرت اماں جی خدیجہ الکبریٰ دا آیا مکے دی بہت بڑی رئیسہ بہت بڑی مالدار بہت بڑی جگیردار لیکن قدرت خدا بندی دیکھو
کہ مکے دی رئیس ہے، شادی کی تھی، خامد دی زندگی نے وفا نہ کی تھی، خامد دا انتقال ہو گیا، ام المومنین نے دوسرا نکاح کیتا، اس خامد دی زندگی نے بھی وفا نہ کی تھی، خامد دا انتقال ہو گیا۔ اما جی خدیجہ الکبریٰ دے دل وچ خیال آیا کہ 2 شادیاں کر لیں اور 2 تو بعد دوبارہ ہن میں شادی نہیں کرانگی، بڑے بڑے جگیرداراں دیاں، بڑے بڑے امیر زادیاں دیاں شادیاں دے پیغام میرے کول آئے، لیکن کسے دی اس دعوت نو اما جی نے قبول ہی نہیں فرمایا۔ خیال ہی کیتا میں ہن اس طرح ہی زندگی گزار دیاں گی، لیکن صدقے جائیے جس رب تعالیٰ نے خدیجہ الکبریٰ دا نکاح محبوب دے نال عرشاں تے کر چڑھیا ہوئے، خدیجہ کیویں رہ سکدی؟ تو ادھر حضرت خدیجہ الکبریٰ رضی اللہ تعالی عنہا مکے دی بہت بڑی رئیس ہے، بہت بڑی جگیردار ہے، مال دی کمی نہیں، دولت دی کمی نہیں، عزت دی کمی نہیں، وقار دی کمی نہیں، شہرت دی کمی نہیں۔ مکے دے لوگ حضرت خدیجہ الکبریٰ دے قافلہ دے نال ہزاراں دی تعداد دے اندر نگہبان بن کے ملک شام دی طرف جاندے سن۔ خدیجہ نو کمی کسے چیز دی نہیں سی، اگر کمی ہے سی تے مومنہ دی ماں بڑھن دی کمی سی۔ پھر او بھی ویلا آیا، حضرت امہ خدیجہ الکبریٰ فرما دیا نے لوگو تسا صرف محمد ابن عبداللہ ویکھیا ہے، خدیجہ نے محمد ابن عبداللہ بھی ویکھیا ہے تے محمد الرسول اللہ بھی بنتا ویکھیا ہے، محمد ابن عبداللہ بھی ویکھیا ہے تے محمد الرسول اللہ بھی ویکھیا ہے۔ جویں کملی والے آقا نو تاج نبوت پہنایا، پہلیاں وہیاں آئیاں، فرمایا میں او خوش نصیب عورت ہاں جس تے بستر تے رب دا قرآن نازل ہوندا سی، قرآن دی آیتاں ہوندیاں سی۔ پھر قرآن دی آیتاں آئیاں میں آگے بیان کرنا۔ حضرت خدیجہ الکبریٰ رضی اللہ تعالی عنہا نبی کریم صلی اللہ علیہ وسلم دی زندگی دی پہلی شریکہ حیات، میرے آقا دی عمر مبارک 25 سال تے اما عائشہ حضرت اما خدیجہ الکبریٰ بیوہ عورت عمر 40 سال، کتنے سال ہے؟ 40 سال، اور اے ہاشمی شہزادہ حسن دا شاہکار، کردار وچ بھی آلہ ہے، صورت وچ بھی آلہ ہے، سیرت وچ بھی آلہ ہے۔ میں تے کہاں گا خدیجہ تیرے سرتاج دی گلہ میں کی کرا، خدا دی خدائی وچ اے ہو رہا رب نے بنائے ہی کوئی نہیں، آلہ ہی آلہ بن کے آیا حضور، آلہ ہی آلہ۔ تو حضرت اما خدیجہ الکبریٰ 40 سال دی عمر، ادھر میرے آقا علیہ السلام جنابی ابو طالب دی کفالت دے اندر، جنابی ابو طالب دی کفالت دے اندر جس ویلے آگے نا تے زمانہ غربت دا سی، مسلمانوں یہ غربتہ جڑیاں نے ایک بہت بڑا معذوری ہے، اللہ تعالیٰ کسی نے بھی ایسی مجبوری پریشانی غربت دے لمحے وچوں نہ گزارے۔ جنابی ابو طالب غربت دے اندر قحط سالی دے اندر وقت گزار رہے نے، میرے آقا علیہ السلام دی جوانی، کیا بات ہے اس جوانی دی، جس جوانی وچ بھی رب تعالیٰ محبوب نو سلام پیا پیش کردا۔ ساڑیاں جوانیاں ویکھو، ساڑے حالات ویکھو، اسی اپنی زندگی دے شباب دی عالم دے اندر گھراں وچ والدین نو علامے لے کے دوانے، ساڑی جوانی جڑی ہے وی سی آر تے ویکھتے ہیں گزر جائے، سینمے دے اندر گزر جائے، ڈش دی اگے گزر جائے، کیبل دی اگے گزر جائے، پر میرے آقا دی زندگی دے نعرے مکے دیاں گلیاں وچ وجدے سن، محمد صادق الوعد الامین، اے محمد قریشیاں دا او بچہ ہے، او نوجوان ہے جدے ورگا امانتا دا امین بھی کوئی نہیں تے اے دے ورگا سچا بھی کائنات وچ کوئی نہیں ہو سکتا، اے دے ورگا سچا بھی کوئی نہیں، اے دے ورگا امانتا دا امین بھی کوئی نہیں، اے سچا ہے، اے بالکل اے دی ذات دے اندر رب تعالیٰ نے کوئی عیب رکھے ہے، بولو عیب؟ حضرات میری تیری ذات وچ لکھاں ہزاراں عیب ہو سکتے ہیں، پر میرے سونے دی ذات وچ کوئی عیب نہیں، بولو سونے دی ذات وچ کوئی عیب؟ کوئی عیب نہیں، حضور آلہ نہیں، تو ایمان نہ دسو جس ویلے حضور
غربت دے وچ جناب ابو طالب زندگی گزار رہے نا، ادھر غربت ہو رہی ہے، ادھر خدیجۃ الکبریٰ اپنے شاہی محل دے وچ نرم تے گرم بستریاں تے لیٹی ہے نا، تے راتی ستیاں ستیاں خواب ایک ویکھیا کہ آسمان دا چند دو ٹکڑے ہو کے راتی میری چولی وچ آ گیا ہے۔ تاریخ دیاں معتبر کتاباں، میں سجے کھبے نہیں گیا کیونکہ وقت تھوڑا ہے تے بیان زیادہ ہے، اس واسطے تسی بھی توجہ حاضر رکھی ہو۔ راتی ستیاں پیاں خواب ویکھیا کہ آسمان دا چند ٹوٹ کے نا ختیجہ دے آنگن وچ آ گیا۔ جامع المعجزات علامہ رحاوی رحمت اللہ تعالی علیہ نے بڑی تفصیل دے نال واقعہ مفصل بیان کیتا ہے۔ خدیجۃ الکبریٰ راتی ستی تڑپ کے اٹھ پئی، ایسی روشنی آج تک نہیں سی ویکھی، ایسی چمک آج تک نہیں سی ویکھی۔ خدیجہ نے خواباں وچ چمک ویکھی، خدیجہ دا من بھی روشن ہو گیا، دل بھی روشن، دماغ بھی روشن۔ خدیجۃ الکبریٰ اٹھ کے بیٹھ گئیاں، رات ساری رودیاں گزار دیتی، صبح دی پو پھٹن والی ہوئی نا، تے چاچا ورقہ بن نوفل دے کول آن کے کہن لگی چاچا توریت تے زبور تے انجیل دا حافظ ہے تے بہت بڑا عالم ہے، آج تیریاں تعبیراں دس دس کے آج تیرا وجود کمزور پہ گیا ہے، نظر بھی کمزور ہو گئی ہے، چاچا نبینہ ہو گیا ہے۔ آج تیری پتیجے نے خواب آیا خدیجہ نو، راتی ویکھیا میں آسمان دا چند ٹکڑے ہو کے میری چولی وچ آ گیا ہے۔ جناب ورقہ بن نوفل ہنس کے کہن لگے خدیجہ دسائیں دی تعبیر؟ اگے چاچو جان دسو۔ فرمایا امام الانبیاء نبی تیرا دھولا بن جائے گا، امام الانبیاء نبی تیرا لاڑا بنے گا۔ صدقے جائیے اس خدیجہ دے کردار تو کہ جس طرح دھولا امام الانبیاء ہوئے۔ ہر عورت خواہش کرے کہ میرا خامد عالم ہوئے، ہر عورت خواہش کرے میرا خامد محدث تے مفکر تے علامہ تے قاضی تے دنیا دارہ والے پاسے لے جاؤ، تے جج ہوئے، صدر ہوئے، گورنر ہوئے، وزیر اعلیٰ ہوئے، وزیر اعظم ہوئے، بہت بڑا رئیس زادہ ہوئے۔ دنیا دیا عورتاں خواہش کر دیا نے میرا خامد رئیس زادہ ہوئے، چہل پہل ہوئے۔ خدیجہ تیرا خامد او بڑھن والا جدر جائے گا خدا دی خدائی ہودا استقبال کر دی روے گی۔ اے میرے رضا نے کیا دونوں عالم کا دھولا ہمارا نبی، دونوں جیڑا جیڑا اپنے نبی نو دھولا مانگا گاواج گاج واج گیا کہ دونوں عالم کا دھولا نبی، دونوں عالم کا دھولا کرنو بدلی رسولوں کی ہوتی رہی، کرنو بدلی رسولوں ہی چاند بدلی سے نکلا۔ مت چل جاؤ دیوانے ہو جے نبی پاک دی عاشق کو تے عاشقہ منگو پڑھنے، جے تسی منافق کو تے سر نیمہ کر لو تاکہ منافق کلمہ تے پڑھ دے، منو پتہ لگ جائے عاشق کیڑا تے منافق کیڑا ہے۔ آج یا کوئی دونوں عالم کا دھولا نبی، دونوں کرنو بدلی رسولوں کی ہوتی رہی، کرنو بدلی۔ کوئی آکھے گی میرا لاڑا جناب آدم ہے، کوئی آکھے گی میرا لاڑا جناب خلیل اللہ بن کے آیا ہے، آج کوئی آکھے گی میرا دھولا جڑا جناب اسماعیل بن کے آیا ہے، کوئی آکھے گی میرا سرداج مان ہوئے جڑا خدا دی خدائی آج رب العالمین دے نال جا کے کوہ طور تے کلام کردہ رہی ہے، کوئی آکھے گی میرا خامد ہوئے جڑا نو حسنہ دا بادشاہ جناب یوسف کریم ہے، کوئی آکھے گی میرا خامد تے ہوئے جڑا آج جناب والا جدی پانیاں تے حکومت تے جنات تے حکومت تے۔ خدیجہ تیرے پیران دی دھوڑ نو اکھاں دا سرما بنا لوا، خدیجہ مچل کی آکھے گی میرا لاڑا خدا دی خدائی دا بادشاہ ہے۔ آج عائشہ آکھے گی میرا سرداج من آج اللہ دا محبوب بن کی آیا ہے، دونوں عالم کا دھولا نبی، دونوں ملک کونین میں انبیاء تاجدار، ملک کونین
نے میں ਅੰਬੀ ਮੁਸਲਮਾਨੋ ਮੈਂ ਚਾਹਨਾ ਅੱਜ ਜ਼ੌਕ ਲੈ ਕੇ ਮੈਂ ਤੁਹਾਡੀਆਂ ਉਮੀਦਾਂ ਪੂਰੀਆਂ ਕਰ ਦਵਾਂ ਅੱਜ ਮੇਰੀ ਧਾਰ ਲਜਪਾਲ ਸਰਕਾਰ ਦੇ ਨਾਲ ਲੱਗ ਜਾਏ ਤਾਂ ਕਿ ਇਹਨਾਂ ਗਰੀਬਾਂ ਨੂੰ ਵੀ ਲਜਪਾਲ ਦਾ ਦੀਦਾਰ ਨਸੀਬ ਹੋ ਜਾਏ ਮੱਕੇ ਦੀ ਰਈਸ ਹੈ ਲੇਕਿਨ ਮੱਕੇ ਦੀ ਮਲਕ ਹੈ ਕਿਸੇ ਚੀਜ਼ ਦੀ ਕਮੀ ਨਹੀਂ ਅੱਜ ਲੇਕਿਨ ਆਉਣ ਵਾਲਾ ਵੇਖੋ ਅੱਜ ਧੂਲਾ ਜਿਹੜਾ ਉਹਦੇ ਬਾਰੇ ਵੀ ਰਜ਼ਾ ਨੇ ਆਖਿਆ ਮੁਲਕੇ ਕੌਣ نے میں انبیاء تاجداروں کا اگے والیو بولو نہیں تے سیٹاں خالی کر دیو میں بڑی پیڑی عادت ہے اٹھا دین والی کوئی دونوں عالم کا دھولا بھی دونوں عالم کا دھولا اے جاجو جان دسو تے صحیح میں جی خواب دی تعبیر کی اے دی تعبیر دسو اج ورقہ بن نوفل بولے کہن لگے بیٹیا اے جناب خدیجہ الکبریٰ مکے دی ملک ہے اج رئیسہ مکہ ہو گیا جی میرے کو خواب پوچھن واسطے آئی ہیں اے میری بیٹی خدیجہ کائنات دا والی تیرا لاڑا بن کے تیرے دروازے تے آئے گا اج تیرے دروازے تے امام الانبیاء نبی دھولا بن کے آن گے خدیجہ بڑے شرم و حیا دے نال نظرانی میاں کر کے اج پردہ کر کے اپنی چاچو جہان دے کول بیٹھ جان دیئے عرض کر دیئے چاچو جی دسو تے صحیح میرا دھولا کیڑے علاقے دا ہوئے گا فرمایا بیٹی مکے دا رہن والا ہوئے گا خدیجہ مچل گئیاں کہن لگیاں باہر نہیں جانا پئے گا مکے دا میرا لاڑا بنے گا مکے دا ہوئے گا بڑے پیار دینال شرم و حیا دی پیکر بن کے خدیجہ بولیاں آکھن لگیاں چاچو جی جے مکے دا ہوئے گا اے تے دس دیو تسی بہت بڑے عالم ہو کیڑے قبیلے دا ہوئے گا ورقہ بن نوفل بولے کہن لگے بیٹی ہاشمی ہوئے گا قریشی ہوئے گا جناب عبد المطلب دی اولاد وچوں ہوئے گا جناب حاشم دی اولاد وچوں ہوئے گا عرض کیتی اب جناب چاچو جان مکی بھی ہوئے گا ہاشمی بھی ہوئے گا قریشی بھی ہوئے گا حج مطلبی بھی ہوئے گا اے چاچو جان دسو تے صحیح ہوتے دا رہن والا ہوئے گا یا مہاجر ہوئے گا جناب آپ دے چاچو بولے کہن لگے بیٹی ہوتے دا رہن والا ہوئے گا اور او دے موڑیاں دے اندر رب تعالی نے مہر نبوت لگائی ہوئے گی سارے نبیوں دے آنٹے استقبال کرنگے بلکہ جتھے بھی لنگے گا ادھر ادھر خوشبوواں بکھیردا چلا جائے گا اگر ملکوتیاں لاہوتیاں مل جائے گا آج فرشتے بھی ادا استقبال کرنگے کیونکہ دونوں عالم کا دھولا نبی دونوں عالم کا ایڈیاں چوڑیاں چھاتیاں اللہ توڑیاں اور جوانیاں سلامت رکھے میرے والبے کو کلہ سارے میں جو میں کمزورا لیکن توڑے نالو پھر بھی ذکر بیچی آلہ اے میں نہیں مسلمانو اے بیکو میرے کو لیکن چٹ آئیے میں سنانی نہیں چاہتا تو خدا دی قسمیں چٹ نے میرے رونگ دے کھڑے کر کے رکھ دیتے نہیں خط والے تر مبارک ہوئے میں نے مل کے جائیں گے اے میں نہیں سلامہ کسے لجپال دیاں آ جاندیاں مہربانیاں میں نہیں ہو جاندیاں ایک کسے دے کرم دے نال ٹرے پھرنیاں دونوں آل سونیاں میں کسے نو کی جاننا اگر کوئی دنیا دارے تاں بھی سبحان اللہ اگر کوئی ماڑے تاں بھی سبحان اللہ قاضی ملا مفکر آیا تاں بھی سبحان اللہ میں تے نوکرہ تیرے دردہ میں تے یا کھانگا ملک کونین میں دار تاجداروں کا آقا نبی تاجداروں کوئی زبان خاموش نہ رہے جڑی زبان خاموش ہو جائے سمجھ لے مسلمانوں بدبختی دی علامت کائنات دے والی دا ذکر خیر یہ اس کلام دا او دا کلام میں پڑھنا پیا جڑا اللہ دا ولی تے مجدد بن کے آیا ہے ہاں کوئی تاجداروں کا آقا بھی شب سے اولا ہو آلہ دان بھی شب سے آلہ بیٹیوں مکہ بیٹی مکی بھی ہوئے گا ہاشمی بھی ہوئے گا مطلبی بھی ہوئے گا
خدیجۃ الکبریٰ دیاں راتاں خیال کر دیئے پتہ نہیں کس ویلے سونا محمد ملے راتاں بھی محمد محمد کر دیاں گزر جان دی گنے خواجہ غلام فرید کے اندر بس محمد محمد کرندے گزر گئے محمد محمد اوہ سو جو لے جے رب تو مدینے محمد محمد احد نال احمد ملیندے گزر گئی بس محمد محمد کرندے گزر گئی اے وظیفہ ہی بڑا چنگا ہے وظیفہ ہی بڑا چنگا ہے خدیجۃ الکبریٰ راتی سو جاندیاں نے ساؤن لگیا میرے آقا دا ترانہ اج ترانہ میرے علاقہ جنا میرے آقا دا زبان تے آ گیا ادھر خدیجۃ الکبریٰ دے بارے رب دا قرآن کہندا ہوے گا یا نساء النبی لستن کاحد من النساء آج خدیجہ جی دے ذکر زبان تے کردیاں جدا سونیے پئی آج خطیبہ دے حرم دے اندر جا کے خدیجہ تم المومنین بن جائیں گی پھر مکے دی ریشہ تیرے مقابلے وچ کوئی عورت نہیں آ سکتی آج تیرے مقابلے وچ کوئی عورت نہیں آئے گی اے جہان دی ہوئی عورتوں نبی دی عورت دی کوئی مثل نہیں ہو سکتی آج جڑی میرے نبی دے نکاح وچ آ گئی آج عورت شانہ والی ہو گئی کائنات وچ دی کوئی عورت مقابلہ نہیں کر سکتی او دی کوئی مثل پیش نہیں کر سکتی میں کہنا جس دی عورت دی مثل کوئی نہیں اس لجپال دی مثل کدھروں آ سکتی ہے راتی میں بھی خواب ہوئی ہوں سونا پھر ملے بولو سونا اللہ کرے اینا نیکاں دا صدقہ اج راتی جا کے اسی سوئیں نا سونے دی دید ہوئے اسا غریبان دی عید ہو جاوے کی کرنیاں نمازاں بابا کی کرنے روزے جے مزہ نہ آیا جے ذکر والا آقا نہ ملے بابا مزہ تے کوئی پروانے نے کسے پوچھے اور جل کے کیوں مرنا ہے اس کا کیا مرنا ہاں پر ٹچتے ہو نا اپنی مراد پا لینا مسلمانوں آج جس نبی دا ذکر خیر کر دے ہو پے اجی اماں جی عائشہ صدیقہ راتی اکھا میں جیاں صبح کے روندیاں نے ساری رات روندیاں گزر جاندی ہے مائی صاحبہ دی حضرات گرامی سلطان العارفین نے اپنی زبان وچ بیان کیتا اجی خدیجۃ الکبریٰ کا دیواتے روندی ہے آپ فرماندے عشق مہینے اوے لا گا نہ لگیاں نو کونے پجاوے کوئی نہ لگیاں نو کونے فرما دیا نے میں کی جانا ویلا تی شکی دی جیڑا شارداری جا چکاوے نہ خود سوے وے ہتھوں سون نہ دے وے ہتھوں ستیاں یانے جگاوے اے خدیجہ میرے آقا علیہ السلام اے خدیجہ میرے آقا دا ذکر خیر کر کے سون والی اجے میرے آقا دا چہرہ داری طور تے نہیں ویکھیا خواباں وچ ہی ویکھیا دیدار میرے مدنی دا خواباں وچ ہی کیتا ہے اج نوکرانیاں باندیاں اج نوکر چاکر خدمتاں کرن والیاں کہندے نے اے خدیجہ سو جا اج مکے دی ملکہ اج رئیسہ وقت دی نہ تیرے قرض تیرے تے اج نہ تیرے تے کسے دا بوجھ خدیجہ راتی کیوں نہیں سوندی اج کسے دا سایہ تیرے تے آ گیا آج خدیجہ مچل کے کہندی ہوگی میں دیوانی ایوے نہیں ہو گئی آج قدرت مسکرا کے کہندی ہوگی جن دا سایہ نہیں آیا لجپال دا سایہ آ گیا ہے
اج لجپال دا سایہ آ گیا ہو سیاں بڑیاں نصیباں والیاں بھئی ہو سیاں بڑی جنہاں نے کلیاں مدینے پا لیاں جنہاں نے کلیاں یا رسول اللہ میں تے جاننا یا نہیں جاننا میری سنا تک نگاہ جاندی ہے یا نہیں جاندی لجپالا تسی مہربانی فرما دیو اج تہاڈا وعدہ انی اسماء و صلاۃ اہل محبتی وارفوں میں اپنے عاشقاں دی آوازاں سننا وا تیرا سننا ہی نہیں میں پہچان بھی جاننا کیڑے کیڑے عاشق مینوں یاد پہ کر دے نے یا رسول اللہ میری نظر تو تے کوئی اجل ہو سکدا ہے اج تہاڈی ختیجہ دا جڑا تذکرہ مچل مچل کے کردا ہے سونیا راتی سویں دید کرا کے عید کرا چھڑو یا کوئی ہو سیاں بڑی جنہاں نے کلیاں مدینے پا لیاں آج خدیجہ الکبریٰ میرے آقا علیہ السلام دیا خواباں بیک دی آج وقت گزردہ جا رہی ہے سویرے اٹھ کے ورقہ بن نوفل دے کل جا کے آندی ہے چاچو جان تبیران تے دسیاں ساجے اے بھی دسو کیڑا ویلا آئے گا جدوں لاڑا بن کے خدا دی خدائی دا بادشاہ میرے بوئے تے آ جائے گا وہ کڑیاں دسو وہ ویلا دسو میرے آقا دی حدیث بھی سن لو آقا نے فرمایا اتنی دیر تک وہ بندہ جن نے خواباں وچ نبی پاک نو ویکھے ہے اتنی دیر تک موت نہیں آوے گی جتنی دیر تک کملی والے نے چلدا پھردیا نہ ویکھ لوے گا حضرت عبداللہ ابن عباس سید المفسرین فرماندے نے مینوں ایک دن میرے بختاں دا ستارہ چمکیا کملی والے دی دید ہو گئی توجہ میرے وال بھائی تھوڑا جا جمعوں نہ موضوع جمن دے کملی والے دی دید نصیب ہوئی چلدا چلدا اماں جی دے بوئے تے آ گیا اماں جی سونے نے میں زیارت تے خواب وچ کر لئیے اماں جی وہ ویلا کدوں آئے گا جدو کملی والا مینوں چلدیاں پھردیاں دیدار کروائے گا مائی صاحب اندروں ایک آئینہ چوک کے لے آندا شیشہ فرمایا وے عبداللہ پتر اینو ویکھ ذرا جناب عبداللہ سید المفسرین فرماندے نے میں شیشہ ویکھتا سا مینوں اپنا چہرہ نظر نہیں سی آوندا بدوہا دا چہرہ نظر آوندا سا اینجے میں سر نو چنجوڑ کے نا تے پھر میں اکھا بند کر کے ویکھنا جنی واری اکھا بند کیتیاں جنی واری اکھا کھولیاں مینوں دیدار رسول ہی نصیب ہویا ہے فرمایا تے سودا نقدن آج میں موضوع نو بعد وچ ٹورنا میں تواڈے واسطے دعا کرنا آج جتھے خدیجہ الکبریٰ خواباں ویکھدی ہوندی سی اس طرح ہی اللہ کدی سانو بھی دیدار نصیب ہو جے خواجہ غلام فریدی زبان وچ خواجہ صاحب فرماندے نے آوے ماہی تینوں اللہ لے آوے آتے تو آولے بازے بازے جے خبری ہوندی وے ٹنڈیاں بنے دی وے میں کھول رکھا در ہوا حاضر تے جس ویلے تیری یاد ستاوے تے میں رو رو تے ماں آواز ہولی ہولی وے نکلن جانے وے متا رلی جے یارے چنا
اج مسلمانوں میں کیڑے کیڑے بابے دی گل تانوں سناتا چلا جاواں اے میں کوئی دنیا دار دے نعت خانہ دی شاعری نہیں کردا پیا کوئی خواجہ غلام فرید دا کلام کتے سلطان العارفین دا غلام ایک کھڑ کھڑی شریف دے اندر اج میرے آقا علیہ السلام دا دیوانہ بھی بولیا کھڑی والا بابا بول کے کہندا ہے اوے سفنے اندر سونا ماہی ملی اوے میں گل وچ پا لیاں ہوا ہوا تے ڈر دی ماری اوے اکھ نہ کھولا اوے کتے روندی وی چھڑی نہ ہاں جا ہوا مسلمانوں آج سیدات النساء دیاں باتاں آج کیڑا دل لے گیا ماں کوشش کرانگا تو انہوں مائی صاحبہ دی شیرت دے چاند ایک پہلو سناتا چلا جاواں اے چاچو جی دسو تے صحیح میرا دھولا کدوں لاڑا بنے گا حضرت برکہ بن نوفل کہن لگے بیٹی نبی نہ ہو گیا ماں آج یکاں دی بنائی کوئی نہیں رہ گی ورنہ تلاش کر کے لے کے آندا میں تو رہ دیاں تختیاں تے تیرے لاڑے دیاں بڑیاں شفتاں پڑیاں نے آج بڑیاں شانہ پڑیاں نے خدیجہ الکبریٰ ہر ویلے او دی یاد دے اندر تڑپ دی رہندی ہے او بھی ویلا آیا ادھر خدیجہ تڑپ دی ہے پئی ادھر میرے لجپال نے کرم نوازی کرنی سی کہ سالی ہو گیا آج ادھر غربت جناب ابو طالب دے گھر دے اندر جناب عاتقہ اپنے ویر دے نال بیٹھ کے مشورہ کر دیا نے بکے دی ایک عورت جدا قافلہ ملک شام ول جاندا ہے جناب محمد جوان ہو گئے نے میں چاہنیاں جناب ابو طالب محمد نو بھی قافلے دنال ٹور دیتا جائے اے بھی کمائے تسی بھی کماؤ میرے ویر بھی کمان ساڑھے گھر وچ خوشحالی آ جائے گی آج میرے نبی مسکرا کے مسکندے ہونگے اے عاتقہ تو خوشحالی دیاں گلہ کر دیئے 1400 سال بعد بھی اس گھر دا ممبراتے تذکرائی ہوئے گا جناب عاتقہ گئیاں جناب خدیجہ دے کل جا کے آکھن لگیاں خدیجہ اینے نوجوان لے کے جانی ہیں اپنے قافلے نال کوئی ساڈا بھی منڈا لے جائے ساڈا بھی نوجوان لے جاؤ خدیجہ بولی کہن لگی عاتقہ میری بڑی پکی سہیلی گئے خدیجہ کہن دیا نے عاتقہ دستے سہی کیڑا نوجوان بھیجنا چاہیے نال انہوں لے کے آ او دا نا تے دس سہی کنی عمر والا ہے خدیجہ تے اگے خواباں ویکھدی ہوندی سی صدقے جائیے جدوں اینی گل کیتی جناب عاتقہ مسکرا کے کہن لگیاں جڑے نوجوان دی میں گل کرنیاں او دا نام ہی محمد سب کہو صلی اللہ ہو او دا نائے محمد او دا مکھڑا کی ہو جائے عاتقہ کہن لگی بس انجی جدوں بول دے 14ویں رات دا چنوی شرما جانا ہے جدوں بول دے 14ویں رات دا چنوی شرما جانا ہے آج حسن وچی آلہ رضا پھر بولے وہ کمال حسن حضور ہے وہ کمال حسن حضور ہے کہ جہان نہ کسی کو مان نہیں یہی پھول خار سے دور ہے یہی پھول خار سے دور ہے یہ وہ شمع ہے کہ دھواں نہیں وہ کمال حسن اچھا او دا نام محمد خدیجہ دا نا ایک واری جویں کہندا نا جدوں میرے بچیاں دا نام سنیا یا ماہی دا نام آیا جویں غازی علم دین دا خون جیل وچ ود گیا سی نا خدیجہ کہندی نے مینوں اور حوصلہ ہویا مینوں اور سکون ملیا خدیجہ بولی کہن لگی عاتقہ بڑی پکی سہیلی ہے ایک واری پھر نہ دسی او ساکیا او دا نائے محمد آکھو نا صلی اللہ
اجے کہ نہیں بولے ہو پچھلیاں نکراں والے او دا نام ہے محمد صلی اللہ علیہ وسلم. خدیجہ دی آنکھاں وچوں موٹے موٹے آنسو آ گئے. اے خدیجہ مکے دی ملکہ ہو کے کادے واسطے رو پئیں. اج خدیجہ بولی کہن لگی دیر نہ کر جلدی نوجوان نو لے گیا. میں وعدہ کرنیاں سارے مزدوراں نو 20 دینار دینیاں تیرے محمد نو 50 دینار دیواں گی. انہوں لے کے آ چھیتی لے کے آ. اچھا اکھاں وچ محمد دل وچ محمد تصور وچ محمد خیالات وچ محمد او صورت سیرت وچ محمد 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 کرندے گزر گئے. سمجھو اگلے محمد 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 بھائی کرندے گزر گئی. احد نال احمد ملیندے گزر. آج کا دوڑیاں دوڑیاں آن کے کہن لگیاں بے لجپال محمد ویرا آج میں تیری جناب مزدوری دا انتظام کر کے آئیاں. آج تیرے واسطے آج بہترین روزگار لب کے لے کے آئیاں. چلو میرے نال. ہاتھ کانوں میرے آقا بولے کہن لگے اے جناب آتکا خدیجہ اگے میں نہیں اپیلا کر رہی ہوں. حال بتا خدیجہ آکھے میں لجپالا انکار نہیں کراں گا. میں نہیں آکھنا مینوں نال لے چل. میں کمزور ہاں ماڑا غریب ہاں. آتکا تینوں کی پتہ ہے قدرت والے نے انا آتوائنا کل کوثر دی کنجیاں میرے ہاتھ وچ دتیاں نے. آکھو سبحان اللہ. ذوق دیو آکھو سبحان اللہ. سونے محمد نال ٹرے جناب ابو طالب بھی ٹرے. مسلمانوں دل تے ہاتھ رکھ کے میری بات سماعت فرمانا. جدوں ماما ٹر جان باپ جہان تے نہ روے ویر نہ ہون سارا بوجھ سر تے جس ویلے آ جائے اس ویلے پہلے کاروبار واسطے جدوں بندہ دفتر نو ٹردا یا جیسے بھی مزدوری ہلکی ملے یا اچھی ملے اس ویلے مزدوری واسطے ٹردا ہے. مسلمانوں آج میرے نبی پہلی مرتبہ تجارت واسطے چلے جناب ابو طالب بھی نال جناب آتکا بھی نال نے. جناب ہزاراں دی تعداد دے نال جان والے نوجوان اج کسے دی ماں الوداع کرن واسطے اوندی ہے کسے دا باپ الوداع کرن واسطے اوندا ہے. اج کسے دے دادکے نانکے الوداع کرن واسطے اوندے نے. بہناں نال ہی ہوندیاں نے ویر نال ہوندے نے. پر اج ویکھ میرا لجپال محمد ٹریا تے ماں بھی کول کوئی نہیں. اج میرے نبی دی ماں بھی کول کوئی نہیں. جناب عبداللہ بھی کول کوئی نہیں. آج میرے سونے دا ویر بھی کوئی نہیں. آپ دی ہمشیر بھی کوئی نہیں. آج میرے آقا علیہ السلام خدیجہ الکبریٰ دے قافلے دے قریب پہنچے. خدیجہ مچل کے بولیاں کہن لگیاں بے میسرا قریب ہی آ جا. ہے جڑا نوجوان آیا ہے اے ساڈے قافلے دے نال جائے گا. اینو غلام نہ سمجھی اینو قافلے دا مالک ہی سمجھی. اینو قافلے دا مالک سمجھڑا اینو غلام نہ سمجھی. آج اینے صوف دا لباس پہنے ہوئے اے میسرہ دراگے بعد کے ڈاچی دی مہار تے پکڑا. جدوں ڈاچی دیاں مہارا میرے مصطفیٰ نے پہلی مرتبہ پکڑیاں ہاتھ کا دیاں چیخاں نکل گئیاں. آج جناب عبداللہ دی قبر والموں کیتا. آمنہ دی قبر والموں کر کے کہن لگے آمنہ تیرا یتیم پہلی واری ٹرے آئی. آج تجارت واسطے پہلی مرتبہ آج شام دے علاقے والوں تجارت دی غرض دے نال ٹری ہے. اے جناب آمنہ ویکھو تے سی تہاڈا یتیم کیسا لگدا ہے پیا. اے عبداللہ اج تہاڈا در یتیم کیسا لگدا ہے پیا. اج میرے آقا نے صوف دا لباس پہنیا ہوئے. اج میرے آقا دے سر تے صوف دی ٹوپی. اج پہلی مرتبہ میرے نبی نے مہاراں پکڑیاں. حضرات گرامی قافلہ الوداع ہویا. خدیجہ آواز مار کے میسرہ نو کہندی ہے بڑے بڑے قافلیاں دے نال گیا ہے پر اس لجپال والوں تتی ہوا بھی نہ لگے اے دے وال کنڈ بھی نہ کری. تھوڑا جہا قافلہ اگے گزر جائے اج صوف والا لباس لوا کے انہوں شاہی لباس پہنا دے بھی. اے حلہ نورانی آئے کہ میرے کول بڑا سونا کپڑے دا سونے دے سر تے رکھی پتہ لگ جائے غلام نہیں آ رہا بلکہ قافلے دا مالک آ رہا ہے. خدیجہ جانڈی سی دونوں آلوں کا پڑھو صوفیو بولو آ کوئی دونوں بھی دونوں عالم کا
ذرا زور سے آواز لو دونوں عالم کا لو جی جناب میسرہ نے مہاراں پکڑیاں نے سونا ڈاچی تے بیٹھا او بختاں والی ڈاچی جدے تے محمد سوار ہو گیا پہلے مہاراں پھڑ کے ٹریا میسرہ نے آکھیا نہیں سونا سونا لباس پاؤ اتنے تفصیل نہیں میں کرنی چاہتا سونے بیٹھ گئے قافلہ چلدا جا رہا نا میسرہ کہتا میں بڑا حیرت انگیز نگاہ مان پہلے تو سوچدا سا نوجوان آیا ہی ہے ملکہ نے آکھیا نو مالک سمجھی پتہ نہیں یہ کی راز ہے اے نوجوان آیا بھی پہلی مرتبہ ہے تو میسرہ قدر حیرت زدہ پہلے ہی سا جدو میں جانا پہ آوا میں ویکھیا کی آسمان دا بدل جیڑی ڈاچی تے لجپال سوار ہو کے جاندا سی او دے تے آن کے سایہ پیا کردا اے بلکہ قدرت بھی مسکرا کے کہندی ہوئے گی بدلو آج سارے قافلے تے سایہ نہیں کرنا آج او دے تے سایہ کرو جڑا جگ دا سایہ کرن واسطے آیا ہے جیڑا زمانے تے اپنی چھاں کرنا واسطے آیا ہے آج بے وگان دے اتے کرم دیاں چادرہ پہان واسطے آیا ہے آج جیڑیاں زندہ بچیاں درگور ہو جان دیا سڑ انہاں نو اپنے دامنے رحمت وچ چھپان واسطے آیا ہے آج بدلو جام او دے تے سایہ کرو آج میسرہ قدر ایسا ویکھیا بدل آسمان دے آج ٹکڑے دی صورت دے اندر او دے تے آن کے سایہ کر دینے اگے چل دیاں ایک راہب دا گھر آ گیا گرجا آ گیا آج او دے ایک بہت بڑا عالم توریت تے انجیل تے زبور دا آج دوسری منزل تے بیٹھ کے توریت دی تلاوت پیا کردا ہے ویکھیا قافلہ یہاں رہا ہے اگے قافلے دا انتظار کردا ہوندا اے قافلے والے بڑے عجیب و غریب کام کردے سن گتکا کھیلنا بولو کی کرنا گوڑے تھلے کرو سونے گتکا کھیلنا کبڈی جتھے رات پہ جانی نا کوتھے کبڈی کھیلنی بازو وینیاں پکڑنیاں نتنے تماشے کردہ قافلہ ہوندا سی اے راہب جڑا بیٹھا ہے نا دوسری منزل تے انہاں کیا ویکھاں تے صحیح انہاں دی کبڈی ویکھن والی ہوندی ہے میچ انہاں دا ویکھن والا ہوندا ہے ایک دوجے دی وینی پھڑ دینے ویکھن والا ہوندا ہے گل گل تے لڑ دینے ویکھن والے منظر ہوندے نے اج راہب نے کھڑکی کھولی ویکھیا اج لڑدا بھی کوئی نہیں اج کھیڈدا بھی کوئی نہیں اج بازو بھی کوئی نہیں پکڑدا آ رہا اج بڑے سکون دے نال آ رہے نے لیکن آسمان وال ویکھیا ایک ڈاچی دے اوتے آسمان دے بدل نے سایہ کیتا ہویا ہے راہب بولیا کہن لگا اے توریت وچ جڑیاں میں صفتاں پڑھدا سا محمد دیاں کہ ایک قافلہ آئے گا او دے وچ لجپال محمد بھی آئے گا بولو لجپال محمد بھی لگدا ہے وہ آ گئے نے بولو آکھو اج ویکھو اکھاں بند کر کے آج لگدا ہے وہ آگے نے میں تے کہنا سونیا ہن رج رج کے تک لو اکھیوں نی بھئی رج رج کے تک لو او مسلمانہ آنکھ والا تیرے جوبن کا تماشا دیکھے دیدائے کور کو کیا آئے نظر کیا دیکھے اکھ بنا ویکھن والی رج رج کے تک لو رج رج کے تک لو اکھیوں نی محبوب خدا دا آیا اج راہ پاری آ گیا دروازے تے آن کے قافلہ روکیا مسلمانوں جدوں قافلہ روکیا تے میسرہ نو روک کے کہن لگا ہوئے قافلے دی سلاری کرن والیا سپاہ سالارا اگے اگے ٹرن والیا میں قافلے والیاں دی جناب دعوت کرنا چاہنا وا امیر میں جناب قافلہ جناب میسرہ بولے کہن لگے ہزاراں دی تعداد دے نال نوجوان بندے چھوٹے بڑے میرے نال نے اج جناب جوان بڈھے میرے نال نے اج کدی کدی روٹی تو پکائیں گا اج راہ بولیا کہن لگا اج آن دیو صدقہ لاڑے دا اوے آن دیو اج سب صدقہ لاڑے دا میسرہ نے آکھیا او چاند ایک بڑے بڑے لوکاں دی دعوت کر لے تیری روٹی مک جانی راہب دلوں کہن لگا تانوں پتہ ہی نہیں تواڈے نال کون آیا ہے یہ تے او آیا جڑا حلیمہ دے گھر وچ جائے تے حلیمہ دے گھر وچ دودھ دی شبیل ہی نہ مکے تانوں پتہ ہی نہیں نالے بدلیاں بیختا ہے نالے ڈاچیاں بیختا ہے قافلہ بیختا ہے جنہوں دعوت قبول کی تھی
मैसरा ने दौड़ के अंदर गया राहिब, जाके शागिर्दां नूं बोलिया, कहन लगा शागिर्दो अज दूर दराज इलाके तो आए हो, पनीर कड्डो, घ्यो कड्डो, जौ कड्डो, सत्तू कड्डो, अज जो भी तुहाडे कोल है वे सारा कुछ निकालो, अज इकट्ठा कर दियो। उस्ताद जी दी वजह की उन्हां क्या काफले वालियां दी दावत करना चाहना वा, अज सारा जनाब दावत दा इंतजाम कीता, ज़ियाफत दा इंतजाम कीता। जै ओ राहिब दरवाजे ते खलो गया, अज दस्तरखान बिछ गए, आ जाओ काफले वालियो। बड़े अकलमंद विच बंदे सन ना, विच अकलमंद भी कई हुंदे ने बड़े। ओ नबी पाक दे कोल जाके कहन लगे, पहली बारी आए हो, बोलो तुसी अंदर नहीं जाना, असी रोटियां खाइए, बटेरे अंदर मां जाइए जरा। हैं कुक्कड़ बटेरे खाइए कर जहांगीर साहब, कुक्कड़ बटेरे खाइए, तुसी इत्थे ए खजूर दे दरखत दे नाल टेक लगाओ ते बह जाओ, काफले दी हिफाजत करो, अज निगरानी करो। मेरे नबी नाले टेक ला के बह गए, नाले सोचदे होणगे अज निगहबानी कराण डए हो, मैनूं ते रब ने भेजिया ही निगहबानी वास्ते वे। ओ मैं ते आया ही निगहबानी वास्ते। हां मेरी सरकार इन टेक लगा के ना सोटी दी सरकार खजूर दे दरखत दे नाल बैठ गए। न जाने हुजूर केड़ी मुहब्बत विच गुम होणगे मुसलमानों। जदों बैठे ना सारे अंदर गए, और राहिब सिर दे पैरां दे नाखरां तो लैके सिर दे वालां तक वेखे अंदर जांदा, नाले अहलम व सहलम मरहबा, सारे आ गए। जदों सारे अंदर चले गए ना, रोटी ते बैठे भी इजाजत है, उस आख्या ना, दरवाजे ते आण के वेखिया बदली दा टुकड़ा उत्थे ही रुकिया होया है, उत्थे ही बदली खलोती हुई है। राहिब बोल के कहन लगा, ओ मैसरा अज पिछे भी कोई नौजवान रह ते नहीं गया, कोई रह ते नहीं गया। उस आखिया हां सारे आ गए ने, एक अब्दुल्ला दा यतीम, आमना दा दुर्रे यतीम लखते जिगर उत्थे दरखत दे नाल बैठा होया है। राहिब बोल के कहन लगा, ओए पेटू जिदी खातर दावत कीती है दूल्हा ते पिछे ही रह गया है, जिदी खातर इना कुछ इंतजाम करना पिया वा, वो दूल्हा ते पिछे ही रह गया। जदों तक दूल्हा नहीं आएगा अज रोटी तुहानू नहीं मिलेगी। वो लाड़ा ना आवे ते बरातियां नू कख नहीं लभदा, मेरा नबी कायनात दा लाड़ा बन के आया है। आखना दोनों आलम का दूल्हा नबी दोनों। उस आख्या एक आमना दा दुर्रे यतीम पीछे बैठा है। राहिब कहन लगा, फिर तुसी इत्थे बहो। बोलो तुसी ते मैनू जरा सोने नू वेखण ते दिओ। यार भी कल्ला है, राहिब भी कल्ला है। इधर राहिब देख रहा है, जदों मेरे आका दी चश्मे मोहब्बत पै गई ना, ते राहिब ज़ईफ सी, बुजुर्ग सी, हुजूर दे कोल डरदा डरदा आण के कहंदा है, सोना तुहाडा नाम की है? तुहाडा? आपने फरमाया मेरा नाम मुहम्मद है। मेरा नाम है? अच्छा माशाअल्लाह, मुहम्मद है तुहाडा नाम। सोनिया तुहाडी मां दा की नाम है? फरमाया मेरी मां दा नाम है आमिना। तुहाडे बाप दा की नाम है? फरमाया मेरे बाप दा नाम है अब्दुल्ला। हुजूर रहंदे किथे दियो? मुहाजिर ते नहीं किते? फरमाया नहीं, असी मक्के दे रहन वाले हां, ते मक्के दी पहली इट मेरी दादी हाजरा ने रखी सी। मक्के दी पहली इट मेरी दादी हाजरा ने रखी सी। असी मक्के दे रहन वाले, मक्का नहीं सी उदों, मेरी दादी ने बनाया। अच्छा सोना मुहम्मद सारियां गल्लां ते दसियां जे, जेकर नाराज ना होवो एक गल करां। फरमाया असी ते रोंदियां नूं भी हसाण वाले हां, ते पत्थर मारन वालियां नूं भी दुआवां देण वाले हां। मैं नाराज नहीं होना, मैं ते उन्हां ते भी नाराज नहीं हुंदा जिन्हां ओजरियां मेरे ते सुटियां। सोना मुहम्मद दरा हाथ ते कड्डो बाहर, नबी पाक दा हाथ। आका जरा कपड़ा ते कमर तो उठाओ। जै मेरे आका दी मोहर कपड़ा कमर तो उठाया, वेख्या कि मेरे आका दे मोढियां दे दरमियान मोहरे नबुव्वत लगी हुई है। यकीन हो गया, अखा में आंसू आगे रो के कहने लगा, ला इलाहा लाहो ला इलाहा। ओ बार बार
والیو تساں بھی کلمہ پڑھیا ہویا تے گج گیا کوئی لا الا اللہ محمد الرسول اللہ کلمہ پڑھیا نبی پاک دی عمر اجے میرے آقا نے اعلان نبوت نہیں کیتا عرض کردا سونیا پتہ نہیں زندگی وفا کرے نہ کرے سونیا زندگی ساتھ دے یا نہ دے آقا میں توریت وچوں تیریاں نشانیاں جڑیاں پڑھیاں سن پا لیاں نے میں وعدہ کر لواں اج میں تہاڈا کلمہ پڑھ لیا گواہی دینا تسی اللہ دے سچے برحق نبی ہو جی میرے نبی دا بازو پکڑیا تے اپنے اج گھر دی طرف رہائش گاہ وال اج جدھر سارے جناب روٹی کھان واسطے بیٹھی ہوئی سن اج ادھر تریا جا رہی ہے اے راہب نالے غلام ہو گیا ہے نالے میزبان نالے نالے نبی پاک دا ہاتھ پھڑی آ رہی ہے نالے کہندا بلندی پہ اپنا مقام گیا ہے بلندی پہ اپنا مقام بلندی پہ اپنا مقام میرا ان کے غلاموں میں نام آ گئے ہن اسیو نہیں رہ گئے ہن غلاماں وچ نام آ گئے حضرات گرامی کلمہ پڑھیا قافلہ ٹریا تے گلاں بڑیاں لمبیاں ٹائم تے بالکل ہویا پیا اج اے گلاں چلدا چلدا میرے آقا ملک شام دے اندر پہنچے اج شام دے اندر میرے آقا نو بڑا نفع ہویا بلکہ جیڑا سونے نال لگدا گیا او نفع ہی ہو گیا مالا مال قافلہ ہویا مالا مال بڑا دگنا تگنا چوگنا بڑی بئی ہوتے نفع ہی نفع ہویا آج نفع علی دولت ہے آج نفع ہی نفع بولو آج نفع ہی نفع حضور نفع لے کے نا تو جنہوں حضور واپس مڑے ملک شام دے اندر جڑے واقعات طویل اس قافلے وچ میرے نبی پاک دے بچپن دا ساتھی یارگار ابو بکر بھی سے نبی پاک دی گلاں ویکھ رہے ہیں حضور دیاں جنہوں قافلہ مڑیا نا جناب میسرہ کہنے لگے سونا ساڈا یہ طریقہ کار ہے کہ جدوں قافلہ بڑا نفع بخش ہوتا ہے نا تے اسی ایک بندے نو بھیج دینے ہیں کلے نو کہ جا کے ملکہ مکہ نو جا کے اطلاع کرے کہ قافلہ شیان شان بڑی بافاظت بڑے نفع دے نال آ رہی ہے تے میسرہ کہندہ سونا محمد میرا دل کردہ ہے ایس والی خوشی دا تے نفع والا پیغام بھی ختیجہ کل تسی لے کے جاؤ آکو سبحان اللہ تسی پیغام لے کے جاؤ میرے آقا نے فرمایا میسرہ ٹھیک ہے میں ٹر جانا ایک صحت مند ڈاچی میرے نبی واسطے انتخاب کیتا محمد دی ناکا نبی پاک بیٹھ گئے جنہوں بیٹھے نا تے میرے آقا علیہ السلام دے کلو ڈاچی نے این تھوڑا جاچے روح پھیریا نا زیارت واسطے مارا چھٹ گئیاں ڈاچی دی گردن تے آ گئیاں اللہ پاک نے ہوا دے فرشتے نو آکیا ہوا دیا فرشتیا ذرا ٹھنڈی ٹھنڈی ہوا چلا بول ٹھنڈی ٹھنڈی انج ہوا چلا جے وچ ساؤنڈ ہے نا کئی بندے اے ویکھو انج ساؤنڈ میرا نبی بھی آرام کرے پر اے وقت دے ستے رہے او بختان دا دھنی سی شہزادہ میرے نبی پاک بیٹھے ہواواں ٹھنڈیاں ٹھنڈیاں چلیاں اللہ پاک نے فرمایا جبریل ذرا زمین نو کو سگڑ جائے ذرا کیونکہ سفر ہی ہوندہ ہے بولو سفر ہے ہن میں کہنا لاہوروں چل کے تواڈے کول آیا پر اینا نہیں تھکیا جنے تسی تھکے کیوں کاری جہانگیر صاحب آج میرے آقا علیہ السلام چل دیاں سواری تے بیٹھے ہیں میرے آقا علیہ السلام آج مکے والوں چل دیاں ملک شام تو نفع بخش ہو کے آقا آج مکے پاک والوں آرنے آج سہیلیاں جناب خدیجہ الکبریٰ دیاں محل دی چھتے چڑھ کے انتظار پیاں کر دیاں نے قافلہ آجے نہیں آیا آجے کوئی پیغام نہیں آئے آج کاف نوکرانیاں باندیاں چھتاں تے چڑھ کے بیٹھ جاندیاں سن آج ایک ڈاچی نموداری ہوئی توڑاں دے وچوں ایک سواری نموداری ہوئی آج نوکرانیاں جا کے کہن لگیاں نہیں خدیجہ لگ دے آج قافلے دا کوئی قاصد واپس آ رہی ہے خدیجہ الکبریٰ بھی قریب ہی آ گئیاں آج مسلمانوں جڑے گھر وچ باراتی آئے آج عورتاں براتروں ویکھ دیاں نے دولہا میاں ویکھ دیاں نے آج تصور ذرا ادھر کر کے ویکھ لے آج خدیجہ الکبریٰ مکان دی چھت آ گئی نوکرانیاں بھی کولے نوکرانیاں ساریاں بول کے کہن لگیاں خدیجہ آج کوئی عام بندہ نہیں ہو واپس آ رہا آج
لگتا ہے پیا جویں محمد واپس آ رہی ہے. خدیجہ مول کے کہن لگیاں نہیں میں نہیں مانتی. ساریاں سہیلیاں بول لگیاں کہن لگیاں خدیجہ تینوں لات دی قسم من جا محمد دی. اس آخیا میں نہیں مانتی. اس آخیا خدیجہ تینوں ہوبل دی قسم من جا. اس آخیا میں نہیں مانتی. خدیجہ تینوں منات دی قسم من جا. اس آخیا میں نہیں مانتی. ایک سہیلی بولی کہن لگی خدیجہ ہونے مان جائے گی. جدو گل کیتی خدیجہ دی اگے آکھن لگیاں خدیجہ تین محمد دیا نیویاں شرمیلیاں نظراں دی قسم ہے. خدیجہ نظران نیویاں کر کے فوراً من گئیاں. آکھن لگیاں جے لجپال محمد ہویا اج سونے محمد دی خوشی وچ جاؤ میں تانوں ساریاں نوں آزاد کر دیاں گی. اج ہی آزاد کر دیاں گی. اج جناب میرے آقا دی سواری آئی. اج نفع بخش میرے آقا نے پیغام پہنچایا. خدیجہ الکبریٰ نے میرے آقا نو چھنا 50 دینار اج وعدے دے مطابق دیتے. جاندی باری بڑے پیسیاں دے نال لوا دیا. اللہ حاضل قیاس میرے آقا اپنے گھر وچ آن کے جناب ابو طالب نو کہن لگے اے پیارے ابو طالب پیسے لے کے آیا. اج ذخیرہ اندوزی نہیں کرنی. اج آنڈیاں گوانڈیاں ول ویکھو کدا چولہا کدی نہیں بلیا. اج جدا چولہا نہیں بلے گا اج او دا چولہا گرم محمد کرن واسطے جائے گا. اج اونا دیا روٹیاں تے ہڈیاں پکا کے اج اونا تے بچیاں دے حلق دے اندر لقمہ اتارن واسطے میں جاواں گا. حضرات اسی ہوندے تے کہندے پیالیاں لے لو کوٹھیاں بنا لو پر سونے نے ذخیرہ اندوزی کی تھی. لو جی مختصر ادھر میرے آقا علیہ السلام گھر وچ ادھر خدیجہ الکبریٰ نے اپنی بڑی سہیلی سی جدا نام سی نفیسہ. کی نام سی بھئی توجہ کی نام سی. ایک کڑیاں روز روز نہیں آمدیاں. اج کڑی والا ویکھیا جی میرے وال ویکھو میرے وال بھی نہ ویکھو اج مدنی سرکار وال ویکھو. جنہیں میرے وال ویکھنا نا بس وہ رہ جائے گا. اگاں ویکھو نفیسہ نہیں نفیسہ میرے دل وچوں تے او دا تصور نہیں جاندا. بولو او دا تصور ملکہ کی دا تصور. اس آکے سونے محمد دا. خدیجہ چاہنی کی ہے میرا دل کردہ ہے میں سونے محمد نو نکاح دی دعوت دے دے. نکاح دی دعوت دے. لو جی ہون او مندر آن والا جے جڑے میرا کملی والا زندگی وچ پہلی باری لاڑا بنے. ہولی آکھو کہ تے پل ساڑے تو انہوں لے نہ جان. سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ. کھل کے آکھو سبحان اللہ. صوفی جی بولو تسی بھی بولو کتوں آئے ہو ماشاءاللہ. کچھ آکھو سبحان اللہ. انجے بہ جاندے میرے اگے جی میں بالکل کسی تبو دے کے بایا بولنا نہیں اج مولوی دے اگے. پر میں حضور محدث اعظم دا نوکر حضرات جنوں نکاح دی دعوت بھیجی نے جناب نفیسہ لے کے آئے سونے محمد دے کول. آپ نے فرمایا نفیسہ تیری دعوت ٹھیک ہے پر میں ذرا اپنے چاچو نال مشورہ کر لاں. جناب ابو طالب دے نال مشورہ کر لاں. ادھر خدیجہ نے پیغام بھیج دیتا. ادھر خدیجہ چاچو برکہ بن نوفل دے کول مشورے واسطے گئی. ادھر میرے آقا جناب ابو طالب دے نال مشورہ کیتا. چاچو جی میں نہیں آکھیا پر او کہہ رہی ہے. میں نہیں آکھیا پر او کہہ رہی ہے تے میں قبول کرنا. لو جی میرے آقا علیہ السلام دے کول یارگار ابو بکر عرض کر دینے سونے اگر ایک شہادت دا موقع ملے تے میں تو انو تجارت وچ بھی ویکھیا ہے قافلے دے نال بھی جاندیاں آندیاں ویکھیا ہے. آقا تہاڈی شادی تے سارا خرچہ تیرے یار صدیق دا ہوے گا. یار دا بھی عقیدہ ہوے گا جڑے یار تو وک جاندے او کوئی شے بھی نہ گھر رکھ دے. جڑے یار تو کوئی شے بھی نہ کہ دے. جڑے یار تو وکی کوئی شے بھی نہ گھر رکھ دے. حضرات گرامی صدیق اکبر میرے آقا دے کپڑے سلائے. جدو میرے آقا لاڑا بنے سننا پہلا لباس یارگار نے تحفے وچ پیش کیتا سے. حضور نے لباس پایا. لو ایمان نہ دسو میرے وال توجہ بھئی تواڈی توجہ سجے کھبے ہو رہی ہے تے مینوں تنگ کر رہی ہے. تاراں توڑن رہی ہے. جنہ دلاں دیاں ٹوٹ گئیاں تار تے جنہ دلاں دے ٹوٹ گئے پردے تے ٹوٹ گئیاں سب تاراں. جنہ عشق محمدی نہ منگیا رل گئے سنگ مرداراں. انج دا کم نہ کرو اجے تے تاراں بڑیاں جڑنیاں نے. میرا نبی لاڑا بنیا.
اج میرا نبی لاڑا بنیا ادھر خدیجہ تل کبرا اپنے چاچا جان دے کول جا کے مشورہ پی کر دیے ادھر میرے آقا تھولا بن کے ٹرے دونوں عالم کا تھولا بھی دونوں عالم اج میرے آقا لاڑا جس ویلے بنے میرے آقا نے لباس پہنے اج لباس پا کے میرا نبی ترن لگا مسلمانوں فیصلہ پا دے گئی اور مسلمانوں اج ایتھے میری بات سنیا جے جدوں پتر لاڑا بنتے نے اس ویلے موئی ماں یاد ہی آندی ہے کہ نہیں آندی اگر بھرا نہ ہون تے اس ویلے بھرا بھی یاد آ جاندے نے اس ویلے باپ بھی یاد آ جاندا ہے اس خوشیاں دے ویلے ماں ہوے تے بڑیاں خوشیاں مانڈی ہے آ جاندی ہے پاک ہے او اللہ جن نے اے ویلا وکھایا میرا پتر لاڑا بن کے آیا آج میرا نبی لاڑا بنیا تے ماں بھی کوئی نہیں بہن بھی کوئی نہیں آج ویر بھی کوئی نہیں میرے آقا دی آنکھاں میں جی آنسو آ گئے آج یارے غار دلاسا دے کے عرض کردہ سونیا آج فکر نہ کری اسی تیرے یار تیرے نالیا آج فکر نہ کری کسے قسم دا آج خدا دی خدائی ساری مچل دی پئیے آج فرشتے بھی مبارکہ دین دے ہونگے مبارک ہوئے کملی والا پہلی باری لاڑا بنے آئے ادھر لاڑا میرے آقا بن کے ٹر پہ ادھر خدیجہ تل کبرا برکہ دے کول جا کے کہن لگی چاچو جان آج میرے گھر برات لے کے لجپال محمد یارنے آج برکہ بن نوفل نبی نے سن آج بولے کہن لگے پتیجی اگر تیرا لاڑا آ رہا برات لے کے آج ایک میرے نال وعدہ کر نکاح تیرا میں پڑھاواں گا محمد دے نال آج نکاح میں کروانے خدیجہ تل کبرا کہن لگیاں چاچو جان آخر کسے رہتے پڑھنا یہ اگر تسی وعدہ کر دیو تے ٹھیک ہے میں وعدہ کر رہی ہوں تسی پڑھا لینا برکہ بن نوفل بولے کہن لگے پتیجیے اے خدیجہ میں ایوے نہیں گل کیتی میں کچھ منگنا چاہنا ماں آج میں ایڈا وڈا نکاح پڑھانا ہے آج ایڈی عظمت والے لوکا دا نکاح پڑھانا ہے آج فری نہیں پڑھاواں گا بلکہ کچھ نہ کچھ منگاں گا آج میں او دا مول منگاں گا خدیجہ بول کے کہن لگی چاچو ہو کے آج گل بڑی کشی کیتی جے آج بڑی کٹیا گل کیتی جے تیاں کلوں کدی چاچیاں نے نکاحاں دی پیسے نہیں کدی منگے آج تھیاں دے کولوں کدی جناب باپا نے آج کسے قسم دی اجرت نہیں منگی آج برکہ بن نوفل بولے کہن لگے تھیے اے میں پریشان نہ ہو میں کوئی سونا تے جواہرات نہیں تیرے کول منگدا آج ہیرے تے جواہرات نہیں منگدا آج پر تیرا نکاح میں مفت نہیں پڑھانا چاہندا آج چاچا بولیا کہن لگا خدیجہ آج میں رج کے منگاں گا خدیجہ بولی کہن لگی چاچا اگر منگن لگیا شرم محسوس نہیں ہو کیتی آج منگ لے پھر مکے دی رئیسہ دا نکاح محمد دینالو ہون لگا ہے آج مانگ کی منگنائی آج برکہ بن نوفل ایک باری لردہ تاری ہو گیا آج لردہ تاری ہو بدنتے ہو گیا آج برکہ بن نوفل بولے کہن لگے بیٹی میں کی منگنا ہے آج میں تیرے کل ہیرے منگنا چاہماتے مل جان آج جواہرات منگنا چاہماتے مل جان تیئے میں کسے دنیا دی چیز دا سوال نہیں کرانگا آگے چاچا کڑی چیز منگنا چاہنے عرض کی تیئے تیرا لاڑا کائنات دا والیے جدو حشر دی گرمی ہوئے گی شبانہ لڑک دیاں ہون گیاں یہ نہیں کہنا چاہنا یا اپنے دھولے دے کلوں میری بھی سفارش کروا دے بھی اپنے دھولے دے کلوں میری بھی سفارش کروا دے بھی آج انیاں گلاں ہوندیاں پئیاں نے تے ادھر میرے آقا لاڑا بن کے خدیجہ تے دروازے تے آگے خدیجہ سہیلیاں نو بولی کہن لگی آج نوکرانیاں تے باندیاں نو بولی کہن لگی آکھن لگی چبوترے تے کھڑے ہو جاؤ آج تھاڑاں دے اندر ہار لے لو آج پھلاں دیاں پتیاں لے لو آج ہیرے تے جواہرات لے لو جدو میرا محمد ایتھوں دی گزرن لگے آج محمد دے قدماں تے پیسے نچھاور کرے آجے آج پھلاں دیا پتیاں نچھاور کرے آجے آج ہیرے تے جواہرات نچھاور کرے آجے آج استقبال کیتا برات دا آج بچاج بیگی میرے آقا دا نکاح جسلے ہو گیا آج مسلمانوں جسلے میرے آقا نے خدیجہ نو قبول کیتا ہوئے گا آج جنتیاں اوراوی مچل کے آندیاں ہون گیا خدیجہ ناد کر آج کائنات والی دے حرم وچ آ گئی ہیں حضرت خدیجہ الکبریٰ نے سب تو پہلے کنجیاں خزانے دیاں کنجیاں جناب محمد دے حوالے کی تھیاں سرکار نے فرمایا خدیجہ میں نے کسے پیسے دی لوڑ نہیں ہوں
مت سوچی کہ محمد نے پیسے واسطے تیرے نال نکاح کیتا ہے، مینوں کسے پیسے دی لوڑ نہیں۔ عرض کیتی سونا میں سنیا تسی غریباں دی غریب پروری کر دے ہو، تسی یتیم پرور لوگ ہو۔ آقا جو جندڑی تانوں دے چھڈی ہے نا تے آقا مال کی کرنا ہے، میں بھی تواڈی تے میرا مال بھی تواڈا، جنوں چاہو دیو تے جنوں چاہے نہ دیو۔ حضرت خدیجہ الکبریٰ دے بارے آقا نے مال لے کے فرمایا سی لوگو شیب ابی طالب دے اندر جدوں میرا کسے ساتھ نہیں دیتا، میری خدیجہ نے میرا ساتھ دیتا ہے۔ جنہ خدیجہ دے مال نے مینوں نفع دیتا ہے اونا کسے دے مال نے مینوں نفع نہیں دیتا۔ پھر آخری ویلا خدیجہ دا آیا نا تے میرے آقا دی 25 سالہ رفیقہ حیات، میرے آقا دے نکاح وچ کنے سال رہن والی؟ سارے بولو 25 سال میرے آقا دے نکاح وچ رہن والی۔ آج آپ دیدہ ہو کہ نہ میرے آقا دے سامنے ہاتھ بن کے کھلو گے، ہاتھ بن کے کھلو گے۔ میرے آقا نے فرمایا اے میرے رفیقہ حیات خدیجہ الکبریٰ جے کادے واسطے ہاتھ بننے نے؟ جناب فاطمہ دوڑیاں دوڑیاں آن کے اپنی ماں دی گود وچ بیٹھ گئیاں۔ اج ماں نو ہاتھ بننے وے کے اج خدیجہ الکبریٰ کہندی ہے سونے محمد مینوں معاف کر دیا جے، ہو سکدا ہے زندگی دے اندر کوئی لفظ آ گئی ہوے، اج کوئی میرے کول غلطی کوتاہی ہو گئی بولن چالن وچوں خدمت وچوں اج کوئی کوتاہی ہو گئی ہوے۔ میرے آقا نے خدیجہ الکبریٰ دے ہاتھ پکڑ لے۔ اوے وفادار بیبیاں جس ویلے جان دا ویلا ہو جائے مسلمانوں گھر ادھورا کر کے چلیاں جاندیاں نے۔ آج میرے آقا علیہ السلام نے آخری گل سنی۔ آج خدیجہ الکبریٰ رضی اللہ تعالی عنہا آپ سرکار بولیاں کہن لگیاں سونا محمد ایک گل کرنا چاہنیاں پر میری ہمت نہیں پیندی، آج میری استنا حوصلہ نہیں پیندا جی تواڈے کے گل کرا۔ او گل میں جناب فاطمہ دے نال کر دینی ہاں کیونکہ جناب فاطمہ دے نال میرے آقا بڑا پیار کردے سن۔ آج فاطمہ نو کمرے دے وچ لے جا کے اپنے سامنے بٹھا کے دھی دے نال پیار کر کے فرمایا بیٹی آ ماں دی چھاتی دے نال لگ جا، ہو سکتا ہے دوبارہ ماں والا پیار تینوں نصیب نہ ہوے۔ اج ماں دے نال پیار کردیاں فرمایا اے پیارے لجپال محمد میری بیٹی ہن وڈی ہو گئی ہے، ہو سکتا ہے ماں جناب ماں تو بغیر نہ رہ سکے لیکن پھر بھی اینوں پیار دیا جے شفقتاں دیا جے۔ اج ماں اپنی دھی نوں لجا کے کہن لگی بٹیا اج 25 سال میں تیرے ابا حضور دی رفاقت وچ گزارے نے، میں کدی سوال دنیا دی چیز دا نہیں کیتا، اے بیٹی میرا یا آخری ویلا آ گیا ہے پر اج میں تیرے بابا جانی دی اگے سوال کرنا چاہنی ہاں۔ اج مسلمانوں عورتاں اپنے اپنے خامن دی اگے اج طرح طرح دے سوال کر دیاں نے۔ حضرت خدیجہ جناب فاطمہ نو بولیاں کہن لگیاں اے بیٹی فاطمہ میں تیرے ابا جان دی اگے ایک سوال کرنا چاہنی ہاں۔ اج میں تیری کہہ سکی بیٹی دوڑ کے جا کے ابا جی دے سینے نال لا کے اج میرا پیغام اپنے ابا دے کان وچ دس دے، اماں جی دسو تے صحیح کیڑا پیغام ہے؟ آپ نے فرمایا بیٹی میری جگر دیا ٹکڑیا میں جناب میرا یا آخری ویلا آ گیا ہے، میری تمنا اے وے جیڑی چادر دے اندر اج جیڑی کملی دے اندر پہلی وہی آئی سی اس لے میرا لجپال محمد سر بن کے میری گود وچ آیا سی، جیڑا کمبل میں لجپال تے دتا سی، جیڑا کپڑا میں سونے نو دتا سی، میں چاہنی ہاں کپڑا مینوں مل جائے تاکہ میں مر جاواں، میرے مرنے تو بعد او کپڑا تیرے باپ دا میرا کفن بن جائے۔ آج بی بی فاطمہ ابا جان دے کول چلیاں گئیاں، عرض کیتی ابا جی اگر فاطمہ دے نال پیار کر دیو؟ فرمایا ہاں بیٹی بڑا پیار کرنا۔ عرض کیتی ابا جی میری ماں دی خواہش ہے وے اج میری بھی خواہش ہے وے جیڑی کملی وچ وہی آندی رہی ہے کملی اج او دی طلب اماں جی کردیاں پیاں نے۔ آقا علیہ السلام نے کملی اتاری ولیٹ کے حضرت فاطمہ دے سپرد کیتی، حضرت فاطمہ دے سپرد کیتی۔ اج ویکھدیاں سدرا دا جبریل بھی آ گیا، عرض کیتی سونیا اپنی کملی اپنا چادر اپنا کمبل کور رکھ لے، تیری خدیجہ واسطے رب آپ کفن جنت وچوں بھیجے گا، تیری خدیجہ واسطے جنتی کفن آن گے۔ مسلمانوں جیڑی عورت نے پیسے دے کے رسول دے پیر کٹ کٹ کے رسول دیاں زلفاں سوار سوار کے خدمت کیتی، میرے آقا مرنے تو بعد بھی بکریاں ذبح کر کے سرکار فرماندے سن سہیلیو او عورتوں آ جاؤ۔ اما عائشہ پوچھتیاں نے یا رسول اللہ اکا دے واسطے فرمایا میری خدیجہ دیاں سہیلیاں نے، انہاں دیاں سہیلیاں نو میں روٹیاں کھوا کھوا کے سہیلیاں دا سہیل پونا رکھنا چاہنا، محبتاں قائم رکھنیاں چاہنا۔ یہ سی محبت جناب خدیجہ دی تے جڑے سال میرے آقا دی بیوی گئی اس سال نو عام الحزن کیا جاندا ہے، غماں دا سال۔
کیڑا سال؟ سب بولو۔ حضرت خدیجۃ الکبریٰ نے مال دیتا، جائیداد دیتی۔ کیا رسول دے پیرا تو خدیجہ نے مال دیتا؟ کیا ایسا امتی ایسا کوئی ہے جڑا دین مصطفیٰ دی خاطر مسجد واسطے 10 ہر جمعے دیاں کیسٹاں ریکارڈ ہوندیاں نے۔ قاری محمد جہانگیر رضوی صاحب انہاں اہتمام کیتا ہے مکتبہ فیضان محدث اعظم کیسٹ سینٹر رنگ بازار فیصلہ آباد۔ تمام اقسام دیاں کیسٹاں علماء کرام دیاں ایتھوں ملدیاں نے۔ انی ریکارڈنگ ہوندی پچھلا جمعہ، اس تو پچھلا جمعہ، اس تو پچھلا جمعہ، کافی دیر تو ریکارڈ کر رہے نے۔ جنہاں حضرات نو یہ کیسٹاں چاہیدیاں ہون اور لیا کرو، اپنے گھراں چلایا کرو تاکہ تواڈے دنیا تو جان تو بعد بھی تواڈی اولاد اے سن کے ہن تو تیاری کرو تاکہ تانوں قبر چ فائدہ